دنیا دے اندر سنگاں دے نال کسے پوڈی بکری نو ماریا اللہ دے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا انہاں دونوں بکریاں نو عدالت وچ پیش کیتا جائے گا جو دنیا چ بغیر سنگاں دے بکری سی اینو سنگ دتے جان گے تے پھر اس بکری نو مارن دا حکم دیتا جائے گا جویں دنیا چ نے تینوں سنگاں نال ماریا اج میری عدالت دے اندر تو ہی اپنے بدلے لے لا اے جڑے حیوانات دے اندر بھی عدل قائم کیتا جائے گا ہاں ہاں فرق ہے وے حیوانات چ قصاص ہوئے گا تے تیرا میرا حساب ہوئے گا اللہم یسر لنا حسابنا اللہم یسر لنا حسابنا حساب اے ہوئے گا اللہ پوچھن گے اے کیوں کیتا ہے اے کیوں کیتا ہے انہاں نو اے نہیں پوچھیا جانا کیوں کیتا ہے انہاں دا تے ایک دوجے کو بدلا دلا کے کام ختم نہ جنت نہ جہنم تے تو جن تے انسان اللہ دی بارگاہ تے حساب واسطے پیش کیتے جان گے اللہ اکبر کبیرہ میرے محترم پیارے بھائیو پھر کی ہوئے گا اللہ فرما دینے یوم اللہ فرما دینے وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا اللہ فرمان کے لیاؤ لکھیاں کتاباں او میرے او فرشتے ہو جو دنیا چ ریکارڈ تیار کر دے رہے ہو او لکھیاں کتاباں لے آؤ او عمل نامے دے دفتر لے آؤ اینج کھول دیتے جان گے تے مجرماں دے رنگ اڑ جان گے ڈر دے ہوئے گردناں جھکائیاں ہون گیاں تے دیکھن گے او دے وچ صغیرہ بھی گناہ لکھے نے تے کبیرہ بھی لکھے نے چھوٹیاں چھوٹیاں حرکتاں جنوں گناہ ہی نہیں سی سمجھدا او دے اندر لکھیاں نے اللہ فرماندے نے اج میں کسے تے ظلم نہیں کراں گا اپنیاں کیتیاں دا اج ایتھے خمیازہ بھگتو گے اللہ اکبر ایتھے تے صغیرہ کبیرہ کہہ دیتا ہے پھر بھی کوئی تسلی ہو جاندی ہے اگلی ایت سنیا جے قرآن وچ جنیاں آیات نے سب نالوں زیادہ ڈرانے والیاں ایتاں اے دو ہی نے اخوف آیت اللہ کی فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ اوتھے تے صغیرہ کبیرہ دی گل کیتی ہے ایتھے فرمایا ذرہ نیکی دا ہوئے گا تے پھر بھی سامنے دیکھ لوے گا ذرہ برائی دا ہوئے گا تے پھر بھی سامنے دیکھ لوے گا اللہ دل دی کرسی تے مستوی نے آج عدالت لگی ہے پوری دنیا سامنے جمع دے آج میدان محشر کھلا دے اگلے پچھلے سب جمع نے آج اسرار بھی سامنے کھل گئے نے آج راز بھی سامنے کھل گئے نے ذرہ نیکی دا بھی آ گیا تے ذرہ برائی دا بھی آ گیا ذرہ جو انہاں اکھاں نال نظر ہی نہیں آندا او ذرہ جڑا چھان دے اندر نظر ہی نہیں آندا مثال سمجھان واسطے کہنا جدو دھوپ نکلی ہووے تے روشن دان وچوں سورج دیاں شعاواں کلین تے پیندیاں نے او جڑی لین دی بنی روشن دان وچوں ہوندی ہے او لکھاں تے خربا ذرات نے کلین دے تے ہاتھ مارو جتھے دھوپ ڈگ دی ہے اوتھوں جڑا گرد اٹھے گا او لکھاں تے خربا ذرات نے اللہ میرا معاف فرمائے جڑے نظر نہیں ہوندے جڑے تولے نہیں جا سکدے جڑے ویکھے نہیں جا سکدے اج نیکی تے تا سامنے اج بدی تے تا سامنے اللہ اکبر کبیرہ تے ایک اور جگہ تے سیدنا لقمان اپنے بیٹے نو سمجھا رہے نے عقیدہ آخرت دا سمجھا رہے نے تے فرماندے نے یا بنیا انک ان تک مثقال حبۃ فتکن فی صخرۃ او فی السماوات او فی الارض یات بہ اللہ ان اللہ لطیف خبیر اے میرے بیٹیا اے
گل یاد رکھی، اگر ایک رائی دے دانے جنہ بھی کوئی عمل کرے گا وہ چٹان دے تھلے جا کے کرے، آسمان دیاں تیواں آسمان دیاں بلندیاں تے چھپ کے کرے، اور زمین دیاں پستیاں گہرائیاں تے ٹر کے کرے، اللہ اتھوں بھی لیا کے اپنی بارگاہ وچ پیش کر دے گا۔